محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 0300617141. ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام من لا نبی بعدہ۔ الحمدللہ ولی والصلاة والسلام علی نبی ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات اللہ واللہ رؤوف بالعباد۔ ٹوٹے دلوں کو وہ جوڑ دیتا ہے، باتیں جو اپنے رب پہ چھوڑ دیتا ہے۔ ارے ان کے لطف و کرم کے ہیں کیا کہنے، ان کے لطف و کرم کے ہیں کیا کہنے، لاکھ مانگو وہ کروڑ دیتا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام نبی رحمت دو عالم
آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ، درود پاک پڑھو سارے پیار محبت نل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ معزز کرام، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز سامعین کرام، آج دی یہ عظیم شان کانفرنس جو ماشاءاللہ کافی دیر تو جاری و ساری ہے، میرے تو قبل بڑے جاندار شاندار خطابات ہو چکے نے، اور میرے تو متصل بعد للکار علامہ شہید رحمت اللہ علیہ مقرر انقلاب حضرت علامہ حافظ طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ تعالی جو ماشاءاللہ اسٹیج دی زینت نے، انہاں دا جاندار شاندار خطاب ہونے والے۔ آئیے حضرات، میں انشاءاللہ اپنے وقت دے اندر تسا احباب دے سامنے نہایت ہی اہم بات کرن دا ارادہ رکھنا۔ آئیے اپنی گفتگو شروع کرن تو پہلا ایک بات کرنا ضروری سمجھنا، جس معاشرے دے اندر میں اور تساں زندگی بسر کر رہے ہیں، ساڑھے معاشرے دے اندر بے حیائی، برائی اور بے رہ ربی عام ہے۔ ایسے دور دے اندر جس دور دے اندر شراب دی محفل عام ہوئے، مجرے دی محفل عام ہوئے، گانے بجانے دی محفل عام ہوئے، جس دور دے اندر جوے دیاں محفل عام ہون، اس دور دے اندر قرآن و سنت دی محفل سجا لینا اور او دے اندر آ جانا، اس بات دا ثبوت ہے کہ آج بھی اس دھرتی تے ایسے لوگ موجود نے جڑے قرآن و سنت دے نال پیار کر دے نے، جڑے اسلام دے نال محبت کر دے نے۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑی اس محبت نو تا حیات قائم اور سانو استقامت عطا فرمائے۔ آئیے خیرات، اس دنیا کائنات دے اندر بندہ جو بھی نیک عمل کر دے، او دا سبب، او دا مقصد، او دا ارادہ اے ہوندے میں نماز پڑھاں گا، میری نماز دیکھ کر کے کائنات دا رب میرے نال محبت کرے گا، میں روزہ رکھاں گا، میرا روزہ دیکھ کر کے کائنات دا رب میرے نال محبت کرے گا۔ حضرات، بندہ کوئی بھی عمل کر دے، مسجد بنا دے، مدرسہ بنا دے، کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دے، الغرض کوئی بھی کام کر دے، بندے دا مقصد ہوندے کہ میں آ کام کراں گا، اللہ میرے نال پیار کرے گا، محبت کرے گا۔ نیکی کرن تو بعد، نماز پڑھن تو بعد، روزہ رکھن تو بعد، صدقہ خیرات کرن تو بعد، مسجد مدرسہ بنان تو بعد، ایک حسن ظانت رکھیا جا سکتے کہ اللہ تعالیٰ میرے اس عمل نو قبول کر کے میرے نال محبت کرے گا، لیکن یقیناً بندہ ایک بات نہیں کر سکتا کہ میرے اس عمل دی وجہ کر کے میرا رب میرے نال پیار کرے گا۔ آئیے غرات، کچھ ایسے کام نے جڑے اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اور میرے پیغمبر نے اپنے فرمان دے اندر دسے، جڑے عمل کر کے بندہ رب دا پیارا اور محبوب بن سکتے، وہ کیڑے عمل نے انشاءاللہ تساں احباب دے سامنے چند منٹاں دے اندر بیان کر کے اجازت چاہاں گا۔ توجہ کرنا، اللہ دا قرآن اعلان کر رہے، الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے، اللہ فرماتے ہیں وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔
دے اللہ کو اکبر اللہ چھوٹے چھوٹے بچے بول دے پہنے ماشاءاللہ پچھلے بھی بولو اللہ تانوں بولن دی ہمت عطا فرمائے تیری یہ خاموشی تجھے جینے نہ دے گی دنیا میں رہنا ہے تو بولنا پڑے گا بولو گے نا انشاءاللہ اللہ تانوں بولن دی توفیق عطا فرمائے توجہ کرنا اللہ دا قرآن سماعت فرمانا اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللہ فرمایا او لوگے جنہ اپنا سب کچھ ساڈی محبت دے اندر قربان کر دیتا ساڈے پیار دے اندر قربان کر دیتا اپنا سب کچھ قربان کر کے نفسہ ابتغاء مرضات اللہ انہاں اپنیاں دولتاں لٹائیاں تے ساڈے واسطے انہاں کوٹیاں لٹائیاں تے ساڈے واسطے انہاں جائیداداں لٹائیاں تے ساڈے واسطے انہاں جسم زخمی کرائے تے ساڈے واسطے در بدر ہوئے تے ساڈے واسطے وطن و بے وطن ہوئے تے ساڈے واسطے اپنیاں جوانیاں تے اپنیاں جاناں لٹائیاں تے ساڈے واسطے اللہ سنیا جنہ تیرے بندیاں تیری محبت دے اندرے اپنا گھر بھی قربان کیتا اپنا در بھی قربان کیتا اپنا در بھی قربان کیتا اپنے عقل و عیال تے اپنے مال بھی قربان کیتے پروردگار تو نہ بندیاں اپنے بندیاں تے کی کر نمازیاں کیتیاں تو اپنے بندیاں تے کی رحمتاں تے بدل فرمایا اللہ فرماتے نے واللہ رؤوف بالعباد اللہ کو اکبر اللہ فرماتے نے ایک ہی لوگ نے جنہ نہ لسی آسمانہ تے بیٹھ کر کے نرمیاں تے شفقتاں کرنے آسمانہ تے بیٹھ کر کے محبتاں کرنے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ والذین آمنوا اشد حبا للہ فرمایا لوگاں دے اندر کچھ ایسے بدبخت بد نصیبے جنہ ساڈے نال پیار انج نہیں کیتا جویں پیار کرن دا حق سی حق ساڈا تے غیراں نوں دے دتا حق ساڈا تے قبر نوں دے دتا حق ساڈا تے شجر نوں دے دتا حق ساڈا تالیاں تے بیریاں نوں دے دتا حق ساڈا درباراں تے مداراں نوں دے دتا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ انہاں قبراں والیاں نال انج پیار کیتا جویں ساڈے نال پیار کرنا چاہیدا سی انہاں درباراں والیاں نال انج پیار کیتا جویں ساڈے نال پیار کرنا چاہیدا سی انہاں مزاراں والیاں نال انج پیار کیتا جویں ساڈے نال پیار کرنا چاہیدا سی اے بدبخت بد نصیب اور اللہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ اللہ اکبر اللہ فرماندے نے جڑے میرے پیارے میرے چان والے میرے نال محبت کرن والے ساڈی محبت دے اندر بڑے سخت نے آج جنہیں آ کر کے بیٹھے نے اللہ دی قسم انہاں دا ایمان ہے انہاں دا یقین ہے رب دی محبت دے سامنے کسے دی محبت نہیں آ سکتی ساڈے سامنے رب دا پیار ہے رب دی محبت کی ہے سجدہ رب دا تے صرف رب نو ہوئے گا حق رب دا تے صرف رب دے سامنے چکیا جائے گا نیاد رب دے نام دی تے رب دے نام دی دیتی جائے گی دعاواں منگیاں جان گیاں تے رب کولوں منگیاں جان گیاں چوڑیاں پلائیاں جان گیاں تے رب دے سامنے پلائیاں جان گیاں اللہ اکبر اللہ فرماندے نے جڑے ساڈے نال پیار کردے نے ساڈیاں محبتاں دے اندر بڑے اشد نے اللہ سنیا کنے کو اشد نے ملکے کلاں سیال کوٹ دے باسی سوال کردے نے
نے اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون اللہ اکبر اللہ تعالیٰ نے اپنے پیاریاں دیاں صفتاں بیان کیتیاں ماشاءاللہ خطیب دل نشی للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف لے آئے آئیے ایک رات میں اپنا موضوع بیان کراں اپنی بات بیان کراں کائنات تے رب نے اپنے پیاریاں دا ذکر کر دیا فرمایا او لوگ جڑے کہندے نے ان الذین قالوا ربنا اللہ ساڈا رب اللہ ساڈا حاجت روا اللہ ساڈا مشکل کشا اللہ ساڈیاں ڈبیاں بننے لان والا اللہ ساڈے لیکھاں چ میکھ مارن والا اللہ سانو تیاں دین والا اللہ سانو پتر دین والا اللہ جدو اس بات دا عزم کر لیندے نے جدو اس بات دا اقرار کر لیندے نے جدو کلمہ پڑھ لیندے نے لا الہ الا اللہ پھر سامنے حکمران خون سامنے سلطان خون سامنے بادشاہ خون سامنے سردار خون سامنے جگیردار خون سامنے ڈیرے دار خون اللہ دی قسمیں اللہ والیاں دا ایمان نے اللہ والیاں دا عقیدے جدو کلمہ پڑھن تو بعد ٹکڑے ٹکڑے کیتے جا سکتے نے رات جسم دیاں بوٹیاں کیتیاں جا سکتیاں نے انہاں بوٹیاں دا کیما کیتا جا سکتے لیکن رب کعبہ دی قسمیں ایمان والیاں دا یقین اہل حدیث دا عقیدے اہل توحید دا عقیدے اہل حدیث مر جاندے کٹ جاندے لیکن رب تو علاوہ کیتے چکدا نہیں چکدا ساڈا عقیدے ساڈا ایمان ہے کہ ساری کائنات دا داتا تو کھلا تیرا در چھڑ کے جایا نہیں جامدا اللہ اکبر اللہ آئیے خراب توجہ کیجئے ماشاءاللہ بیدار ہو گیا جے ساری کائنات دا داتا تو کھلا تیرا اندر چھڑ کے جایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کلام او جنہ دا ایمان شکلہ بنان والا صرف اللہ درہ ہاتھ چوک کے کہہ دے سبحان اللہ ساری کائنات دا داتا تو کھلا تیرا اندر چھڑ کے جایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کھلا ہوندی گھر تھانتے اللہ کی ہوندی ہر تھانتے اللہ کی نہ بولو گے تے میں ایتھے رکھاں گا ہوندی ہر تھانتے اللہ کی اللہ تیرا ذکر بھلایا نہیں جاندا میرے شیخ عتیق صاحب فرما رہے نے تو کی جملہ ضرور پڑھے آجے ضرور کے آجے کی مانے کی یقینے کہ داتا ایکت منگتے لکھاں دیاں ٹولیاں
दाता एक ते मंगते मंगते लखां दियां टोलियां गनी मेरा अल्लाह भरे सब दियां झोलियां दाता एक ते मंगते लखां दियां टोलियां खालिक मालिक रात के आली असी गा मंगते उस दे सवाली खालिक मालिक रात के आली असियां मंगते उस दे सवाली जेड़ा मंगदा अल्लाह कोलो मोड़े ओनू कदी न खाली मंगते फकीरां दियां मंगते फकीरां दियां समझदा बोलियां दाता एक ते मंगते मंगते लखां दियां टोलियां अल्लाह दा कुरान की ऐलान कर रहे अल्लाह फरमाते ने या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु वल गनियुल हमीद अल्लाहु अकबर फरमाया एक कायनात वालियो तुझी सारे मेरे दर दे मंगते मैं सारियां दा दाता बादशाह शहनशाह अल्लाहु अकबर आगे रात में जो बात दसना चाहना अगर अल्लाह की मोहब्बत चाहिए ईमान बनाना होएगा जो कर दे कौन कर दे बोलो जो कर दे कौन कर दे अल्लाह कर दे जदों साडा ईमान होएगा जदों साडा यकीन बन जाएगा जो कर दे रब कर दे फिर आसमाना तो रब मेरे ते नल मुहब्बतां करेगा प्यार करेगा आगे रात दूसरी बात बयान करा अल्लाह फरमाते ने कुल इन कुंतुम तुहिब्बुनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह वयग़फिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम अल्लाहु अकबर अल्लाह फरमाते ने कायनात वालियो अगर तुसी चाहते हो कायनात दा रब तुहाडे नाल प्यार करे तुहाडे नाल मुहब्बत करे मेरे पैगंबर दी ताबेदारी करनी होएगी मेरे पैगंबर दे आखे लगना होएगा मेरे पैगंबर दे पीछे चढ़ना होएगा मेरे पैगंबर दी नकल मारनी होएगी अल्लाहु अकबर जो जो मेरा पैगंबर कहंदा जांदे उन्होंने अपनाना होएगा जिथों जिथों मेरा पैगंबर रोकदा जांदे रुकना होएगा अल्लाहु अकबर वो जड़ा पैगाम मेरे पैगंबर दा अहले हदीस दे माथे दा झूमरे जड़ी हदीस मेरे पैगंबर दी अल्लाह दी कसम साडे वास्ते मेरे पैगंबर दे फरमान दी अहमियत मेरे पैगंबर दे हुक्म दी अहमियत मैं कहना इधर मेरे पैगंबर दा फरमान आ जाए इधर पूरा जहान आ जाए सारा जहान छड़िया जा सकदे मुहम्मद अरबी दा फरमान नहीं छड़िया जा सकदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किस कदर मेरे पैगंबर की ताबियादारी करनी है एक हदीस बयान करा सही मुस्लिम की रवायत हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह अन्हुमा बयान करते ने मेरे आका तशरीफ फरमा एक सहाबी चलदा चलदा आया इन्हें हाथ के अंदर इंज करके सोने की अंगूठी पहनी गई है मेरे पैगंबर ने इंज करके अंगूठी पकड़ी है उतार करके फेंक दी है काते वास्ते के सोना मर्द वास्ते हराम में बोलो सोना मर्द वास्ते अल्लाहु अकबर सोना मर्द वास्ते हराम है आप इरफान साहब बड़े पीछे बैठे हो के तशरीफ ले आओ सोना मर्द वास्ते हराम है अल्लाहु अकबर मेरे आका सलातो व सलाम ने इंज करके अंगूठी पकड़ी है उतार करके फेंक दी है अल्लाहु अकबर मजलिस खत्म हुई मेरे महबूब उठ करके चले गए सहाबा कहने लगे वो सहाबिया अंगूठी उठा ले मर्द वास्ते हराम है तेरे घर वालियां बीवी
بچیاں واسطے تے حرام دی، لے جا اپنی بیوی نو دے دی، استعمال دے اندر آ جائے گی۔ صحابی کہندے اللہ دی قسم اج میں ملک کلاں سیالکوٹ دی سرزمین تے اعلان کر کے جانا چاہنا، وہ جڑا ایمان صحابی دے او کو ایمان وہابی دے، جڑا عقیدہ صحابی دے او کو عقیدہ وہابی دے۔ اللہ اکبر اللہ، صحابی بتا کی کہندے اللہ واللہ اللہ آخذہ وقت ترکہ رسول اللہ۔ اللہ اکبر اللہ، اللہ دی قسم میں انگوٹھی نہیں اٹھاواں گا، نہیں اٹھاواں گا۔ صحابیہ کیوں نہیں اٹھاویں گا؟ اتے سونے بڑی کم دی چیز ہے، کہندہ پاویں سونا کیوں نہ ہوئے، جڑی چیز میرے پیغمبر نو نہیں چنگی لگ دی میں اودا کی کرنا ہے۔ اللہ جیڑی چیز میرے پیغمبر نو چنگی نہیں لگ دی ہوتا میں کی کرنے۔ اللہ کو اکبر معذرت دینا لے، میری بات دا غصہ نہ کرنا۔ اللہ دی قسم فلمہ میرے پیغمبر نو چنگیاں نہیں لگ دیاں، مسلمانہ توں کا دے واسطے ویکھنے، ڈرامے میرے پیغمبر نو چنگے نہیں لگ دے توں کا دے واسطے ویکھنے، مجرا میرے پیغمبر نو چنگا نہیں لگ دا توں کا دے واسطے ویکھنے، گانے میرے پیغمبر نو چنگے نہیں لگ دے توں کا دے واسطے سننے، زنا میرے پیغمبر نو چنگا نہیں لگدا توں کا دے واسطے کرنے، شراب میرے پیغمبر نو چنگی نہیں لگدی توں کا دے واسطے پینے۔ وہ کائنات والیو شادی دے موقع تے کنجر نچانے میرے پیغمبر نو چنگے نہیں لگدے توں کیوں نچانے، شادی دے موقع تے مہندی دیاں رسماں میرے پیغمبر نو چنگیاں نہیں لگدیاں توں کیوں مہندیاں منانے۔ اللہ کو اکبر اللہ، وہ داڑھی منوانی میرے پیغمبر نو چنگی نہیں لگدی توں کیوں منوانے، داڑھی کٹانی میرے پیغمبر نو چنگی نہیں لگدی توں کیوں کٹانے۔ اللہ کو اکبر اللہ، پیار کر میرے پیغمبر نلے، تابعداری کر میرے پیغمبر دی، اور اس قدر تابعداری کرنی ہے، اس قدر میرے پیغمبر دا طریقہ اپنانے۔ اللہ کو اکبر اللہ کے ہاتھ نبی دیں پڑھائی جسی نافی اپنی، ذرا گج کے کہو سبحان اللہ۔ او جنہ کہہ دیتے ساڑھا سارا کچھ سونے دے والے، جو سونے نے فرما دیتے اوہی کرنے، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ وہ خاطر نبی دے بڑائی جسی ناپی اپنی، وہ چٹی ساتھی اپنی تے گل کدی اپنی، وہ بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا، بےغار ہو گیا پاویں لک گنہگار بیڑا پاری ہو گیا۔ جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لک گنہگار بیڑا پار ہو گیا۔ قال اللہ تعالیٰ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ اکبر اللہ، اگر تسی چاندے ہو کائنات درہ محبت کرے میرے پیغمبر دی تابعداری ہر جگہ تے ہر موقع تے، میں ڈیٹیل دے اندر نہیں جانا چاہتا، آخری بات کران تے بات ختم کران۔ اللہ دی محبت کمیں حاصل ہوندی ہے؟ امام مالک رحمت اللہ کی تعالی اپنی کتاب موطا دے اندر نقل فرماندے نے، حضرت ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے، اینے کر کے میں چلدا چلدا دمشق دی جامع مسجد دے اندر پہنچیاں، توجہ کرنا۔ اللہ اکبر اللہ، میں دیکھیا ایک نوجوان خوبصورت نوجوان ہے، اللہ اکبر اللہ، یہ دے گردنج کر کے خلقہ بڑھئے، لوگ دے نال بڑی محبت تے بڑے پیار نال گفتگو کر دے پہنے۔ اللہ اکبر اللہ، اسے مسئلے دے اندر ایک اختلاف ہوندے، یہ فوراً اس بندے پر رجوع کر دے، اس نوجوان پر رجوع کر دینے، یہ مسئلہ دستے فتوہ دیندے، سارے لوگ دی گل سن کے ایگری ہو جاندے نے، مطمئن ہو جاندے نے۔ اللہ کو اکبر لگا دے واسطے کہ علماء دی قدر، بولو علماء دی
بولو یار علماء دی قدر کرنی چاہیے تے ساڈا اے حال ہے اسی اسٹیج تے ایسے بندیاں نو لے آئے ہاں جڑے علماء نو کہندے نے اے منافق نے اے شیطان نے اے منافق نے اے شیطان نے جنہ ماشاءاللہ 12 14 سال مدرسیاں دے اندر ٹوٹیاں صفاں تے بیٹھ کے پڑھیا وہ منافق تے شیطان ہو گئے جنہ مدرسیاں دا منہ نہیں دیکھیا وہ علامے بن گئے اہل حدیثو اپنے اسٹیج دا خیال کرو اپنے اسلاف تو یاد کرو تہاڈا وتیرا کیسی کی حال ہو گئی ہے اللہ کو اللہ دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرمائے علماء دی قدر کریا کرو علماء دا احترام کریا کرو علماء تے اللہ دی قسم امت واسطے رحمت نے امت واسطے برکت نے اے علماء جڑے لوگاں نو قرآن و سنت دی دعوت دین بھلائی دی دعوت دین برائی تو روکن نیکی دا حکم دین اور اللہ دی قسمیں انہاں باتاں دا کوئی خوف نہیں انہاں باتاں دا کوئی غم نہیں میرے اسلاف تے او اسلاف نے سید عبداللہ غزنوی رحمت اللہ کی تعالی لوگاں کیا رفع الیدین چھڑ دے انہاں وقت دے حکمران نو شکایت لائی کہنے لگے عبداللہ ساڑھے معاشرے کے اندر بگاڑ پیدا کر دے انہوں کو رفع الیدین چھڑ دے بادشاہ نے بلایا عبداللہ گل سن کوٹیاں چلنیاں پہن گیاں بنگلے چھڑنے پہن گئے جدادہ چھڑنیاں پہن گیاں یا رفع الیدین چھڑنی پہ گی سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ فرماتے نے لاکھ کوٹیاں کھوڑ لاکھ بنگلے کھوڑ لاکھ جدادہ کھوڑ محمد دی سنت تو قربان کر دے ماں لیکن محمد دی سنت چھڑ سکدا نہیں چھڑ سکدا اللہ کو اکبر اللہ میرے سلاف دی تاریخ ہے وے آئیے گرات توجہ کرنا ایتے سنتاں دا مذاق اڑایا جا رہے ایتے حدیثاں دا مذاق اڑایا جا رہے توجہ کرنا میں بات سمیٹنا چاہنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا راہ حدیث پاک سماعت فرمانا حضرت ابو ادریس کولانی رحمت اللہ علیہ فرماتے نے ان کر کے میں بڑا خوش ہویا ایڈا خوش نصیب نوجوان نے یہ جڑا بھی فتویٰ دیندے لوگ فوراً ہی مان لیندے نے اللہ کو اکبر اللہ میرے دل دے اندر خواہش پیدا ہوئی کیوں نہ ہوئے اس جوان دن تنخواہی دے اندر ملاقات کیتی جائے فرماتے نے مینوں یقین سی یہ جڑا جوان ہے اللہ کو اکبر اللہ یقیناً تہجد دی نماز واسطے مسجد دے اندر آمدہ ہوئے گا اللہ کو اکبر اللہ فرماتے نے میں ایک بندے کو پوچھیا اس جوان دا نام کی ہے اس عالم دین دا نام کی ہے میں نے دسیا کیا اس سونے دے صحابی حضرت معاذ بن جبل نے رضی اللہ عنہ کون معاذ بن جبل ہے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے نے واللہ انی لا احبک یا معاذ اور ملک کلا سیال کوڑ دیا باسیا آج میں کواں مینوں پیغمبر دل پیارے آج توں کمیں مینوں محبوب نل پیارے آج سندھی کہے سانو سونے نل پیارے آج پنجابی کہے سانو سونے نل پیارے سارا جہان کہندے سانو سونے نل پیارے لیکن میرا سونا کہندے معاذ مینوں اللہ دی قسم مینوں تیرے نال پیارے اللہ کو اکبر اللہ نے قربان جاوا کیا نصیب حضرت معاذ بن جبل دے حضرت ابو ادریس کولانی رحمت اللہ علیہ فرماتے نے این کر کے میں تہجد دے وقت مسجد دے اندر چلدا آیا دیکھیا میرے تو پہلے ہی حضرت معاذ مسجد دے اندر آ چکے نے اللہ کو اکبر اللہ نوافل پڑھ دے پے نے نماز پڑھن تو فارغ ہوئے نا این کر کے میں نہ دے قریب گیا سلام کی تھی اللہ کو اکبر اللہ کہ انہاں نوں ویکھ کر کے مصافحہ کر کے میں کیا معاذ واللہ انی لا احبک یا معاذ معاذ اللہ دی قسم مینوں تیرے نال پیارے اللہ کو اکبر اللہ حضرت معاذ فرماتے نے این کر کے جناب حضرت ابو ادریس کولانی فرماتے نے انہاں نے نوں قریب کر لیا تے پوچھ دے نے واقعی تینوں میرے نال پیارے کہندے نے کہا اللہ دی قسم مینوں تہاڈے نال پیارے فرماتے نے جے واقعہ تہانوں میرے نال پیارے این کر کے اپنے کلاوے دے اندر لے کر کے فرماندے نے
اللہ دی قسم میں اپنے پیغمبر دی زبان وچوں سنیے آپ فرماتے نے واجبات محبتی للمتغابین بیا اس بندے تے اللہ دی محبت واجب ہو جاندی ہے جڑے آپس دے اندر اللہ واسطے محبت کر دینے اے ملتے نے تے اللہ واسطے ایک دوسرے دی زیارت کر دینے تے اللہ واسطے ایک دوسرے دی ملاقات کر دینے تے اللہ واسطے اللہ کو اکبر یہ دے تو کی پتہ چلیا میں 3 باتاں بیان کی دیا جے رب دی محبت چاہی دیئے تے رب نال پیار کرنا ہوئے گا اللہ دی توحید تے مر مٹنا ہوئے گا رب دی محبت چاہی دیئے تے رب دے محبوب دی تابعداری کرنی ہوئے گی رب دی محبت چاہی دیئے تے رب دی مخلوق نال پیار کرنا ہوئے گا اللہ دا قرآن سے واتے اعلان کر رہے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ اللہ کو اکبر ہر چیز میرے پیغمبر دی تابعداری دے اندر ہے ہر عقیدہ توحید والا ہر مسلمان نال اخلاق والا اللہ دی قسم اللہ دی محبت مل جائے گی آئیے رات میں گل مکدی مکاواں تابعداری کس پیغمبر دی کرنی ہے فرما برداری کس پیغمبر دی کرنی ہے جس پیغمبر نو اللہ نے شانہ عطا کیتیاں نے عظمتاں عطا کیتیاں نے جنہ دے بارے میں اپنے جگہ جگہ تے محبت نل کہندا پھرنا کہ طاقتی شان والیا فلکاں تے جان والیا ذرا گاج کے کو سبحان اللہ طاقتی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب بھی سلام گھلے شان تیری بلے بلے رب بھی سلام گھلے دشمناں دے پیراں پلے چادراں وچھان والیا فلکاں تے جان والیا طاقتی شان والیا فلکاں تے جان والیا اور تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا طاقتی شان والیا فلکاں تے جان والیا اور آخری جملہ تے میرا سلام ہے او کڈا سونا نام تیرا کیوں جی سونے دا نام سونا ہے نا میرے نبی دا نام پیارا ہے نا رب کعبہ دی قسم میرا ایمان ہے میرا عقیدہ میرے پیغمبر دی عظمت ایک پاسے میرے پیغمبر دا شان ایک پاسے سارا جہان مل کے میرے پیغمبر دے نام دا مقابلہ نہیں کر سکتا وہ کڈا سونا نام تیرا نام تیرا نام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا ہر کوئی غلام تیرا آیتاں سنان والیا فلکاں تے جان والیا طاقتی شان والیا فلکاں تے جان والیا وآخر دعویٰ یا الحمدللہ